تے دسو یار، ایڈے بے باک ہو گئے، ایہہ تہاڈی وجہ توں ہوئے۔ تساں کہندے سی مولوی بخشے جائے تاں اسی پہلے بخشے جانا۔ ہن وی تسی بہہ کے ایہہ گلاں کردے ہو ساڈے خلاف، او جی انہاں مولویاں پیسے لے لئے، ایہہ فیض آباد جیہڑا 21 کروڑ روپے لے کے آ گئے۔ اسی اٹھ لاشاں وی چائیاں تے جیلاں وی آباد کیتیاں۔ 5 منٹ میرے کول تھلے نہیں بہن ہوندا، بیماری ایہو جہی میری، لیکن میں 6 مہینے تھلے کیویں بیٹھا رہیا جیل وچ، دسو؟ جیل دے ٹاٹ اتے میں بیٹھا رہیا 6 مہینے، نہ کنڈ تتی ہوئی 6 مہینے، نہ منہ تتا ہویا۔ اس کمبل نال تاں کوئی شے تتی نہیں ہوئی۔ تھلوں وی ٹھنڈ چڑھدی سی تے اتوں وی ٹھنڈ، لیکن فیر وی مرے تے نہیں نا یار۔ جنہاں دا کم سی ایہہ، تے ایہہ چاہندے سن کہ اندر مر جائے گا تے اسی کہواں گے او جی راتی ہن ٹھنڈ لگی تے مر گیا۔ دیوار چوں وی پانی چھڈیا ہویا سی انہاں نے تاکہ ٹھنڈ تے ٹھنڈ یخ رہوے، او وی دسمبر، جنوری، فروری سارا۔ ہاں جی، اس دیوار چوں پانی سمدا سی۔ میں آکھیا، "اینوں تاں ٹھیک کرو۔" کہندے، "جی، اس کے اوپر اس کے ٹینکی ہے، وہ ہماری مجبوری ہے۔" مینوں پتہ سی جیہڑی اوپر ٹینکی ہے، کہ انہاں نوں پچھوں آرڈر ہی ایہو جیہا سی۔ پورے 6 مہینے نا سانوں انگیٹھی نہیں دتی۔ اتھے 50-50 قاتلاں کول انگیٹھیاں تے بڑا مال تے سان، میں کہیا، "انگیٹھی دیو۔" کہن لگا، "آپ کے لیے آرڈر ہی نہیں ہے۔" تے ٹھنڈے اسی سالن رات دے سویرے ناشتے چ کھاندے رہے، مرے تے فیر وی کوئی نہیں نا یارا۔ موت تے اسے ویلے آنی جدوں موت لکھی۔ ہاں جی، توجہ۔ لیکن ایہہ گلاں تہانوں ساڈیاں کدی نہیں نظر آئیاں، بیٹھ کے تسی ساڈے خلاف گفتگو کرنے ہو۔ میرے جیہا بندہ جے کوئی ہور ہوندا نا، تاں اوہنے دوسرے دن لکھ کے دے آنا سی، بھئی میرے پیو دی وی توبہ، میں آہندا ایہہ گل نہیں کراں۔ اسی تاں اتھے بیٹھے رہے چپ کر کے۔ میں آکھیا، میں آپ تنگ تے ہوندا سی، بیمار وی سی، لیکن میں اپنے آپ نوں کہندا سی، میں آکھیا، مولوی خادم، یا تے گلاں نہیں سن کرنیاں، جے گلاں کیتیاں تاں ہن جھل۔ مڑ کے تسی جناب کہندے ہو جی، ایہہ مولوی صاحب جیہڑے نیں، ایہہ کھا گیا۔ کتنے پیسے؟ 21 کروڑ۔ اج 2 سال، اج کتنے ہو گئے؟ 2 سال تے 25 تے 5، 5 تے 6، 2 سال تے اج 6 دن ہو گئے فیض آبادوں سے آیا، تے 2 روپے وی ثابت کوئی نہیں کر سکے۔ کیوں جی؟ 2 روپے۔ میرے مرن توں بعد وی 2 روپے ثابت ہو جان نا، تے میری قبر کھود کے جتیاں مارنا کہ ایہہ او بندہ ہے جنہیں حضور دی عزت اتے 2 روپے کھادے۔ شرم نہیں آندی تہانوں ساڈے خلاف گلاں بہہ کے کرنے؟ حضور دے سامنے کی جواب دیو گے؟ حضور، اسی ختم نبوت دے ڈاکوآں نال کھڑے رہے ہاں۔ ایہہ قبر وچ جواب دیو گے حضور نوں؟ جدوں پچھیا جائے گا انہاں نال کی وفا کیتی نے، تے کی کہو گے جی اسی جیہڑے پہرے دار سن انہاں نوں گالاں کڈھدے رہے ہاں؟ آج باز آ جاؤ، آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ اسی تہاڈے خیر خواہ ہاں۔ انہاں سارے مٹی پا کے آ جانا نے، آنا اتھے رسول اللہ نے نے۔ اتنی محبت کر کے ضرور جانا، جدوں فرشتے آن تے انہاں نوں ایہہ کہو، ذرا رک جاؤ، ہنے آ جاندا۔ اتنی محبت کر کے ضرور جانا کہ فرشتے نوں ایہہ گل کرنی۔ ہاں جی۔ ذرا رک جاؤ، ہنے آ جاندا۔ ایہہ جیل وچ میں پڑھدا ہوندا سی۔ ایہہ شاہ صاحب فیر بڑے خوش ہوندے سن، شاہ صاحب تے آنسواں نال رون لگ پیندے سن۔ او کوئی ہور منظر بنا لیندے سن۔ تے میں تے گل ایویں کردا سی اپنا ڈنگ ٹپان واسطے۔ کیوں جی؟ ذرا رک جاؤ، ہنے آ جاندا۔ بس اتنی گل ہونی قبر وچ۔ جے ایہہ شعر پکایا، ایہدے تے اعتماد ہے، بے وفائی حضور نال نہیں کیتی۔ جدوں حضور دی گل آ گئی، فیر ساری کائنات ختم ہو گئی۔ گل حضور دی ہے کائنات۔ کہ تساں اپنے پارٹیاں دے دھڑے کٹے ساڈے مقابلے چ، نہ تساں حافظ ویکھے، نہ قاری ویکھے۔ دسو یار، جنہاں نوں پہلا کلمہ پڑھنا نہ آیا، تسی سانوں حافظاں، قاریاں، مولویاں نوں چھڈ کے تسی انہاں نال کھڑے رہے ہو۔ 72 سال تسی بچھڑے دیاں محبتاں دل وچ پائی رکھیاں۔ بچھڑے دی محبت تے ہووے جدوں پے جائے نا، بچھڑے دی محبت بنی اسرائیل نوں پے گئی، وَأُشْرِبُوا فِي قُلُوبِهِمُ الْعِجْلَ، ہے نا جی، بچھڑے دی محبت انہاں نوں پے گئی تے نبی سامنے کھڑے سن۔ جناب ہارون، موسیٰ علیہ السلام تے گئے ہوئے سن نا طور تے۔ تے جدوں غیراں دی محبت دل وچ پے جائے نا، تے نبی سامنے وی کھڑا ہووے تے لوک وچھیاں تے جھک جاندے۔ ہاں جی۔ موسیٰ علیہ السلام واپس آ کے کتنے جلال وچ آ گئے۔ آپ نے فرمایا، کی کیتا ہے میری قوم نوں؟ انہاں کہیا، بھائی جان، ایہہ تے قریب سی کہ مینوں وی شہید کر دیندے بچھڑے دی محبت وچ۔ جناب نبی تے وی حملہ کر دیندے جے۔ فرمایا، ایہہ تے قریب سی کہ مینوں وی شہید کر دیندے جناب۔ تسی بچھڑے دیاں محبتاں وچ حضور نوں چھڈ کے تے بچھڑے دیاں محبتاں تساں دل وچ پائیاں۔ فیر انہاں دا بنیا کی اس قوم دا؟ کدی سمجھ آئی تسی؟ جدوں حضور دی گل آ جائے، فیر گل مک جاندی کائنات۔ اسی تہانوں ہزار واری تقریراں سنا رہے ہاں، لیکن اقبال کہندا ہے، ساز پہ موقوف ہے نواہائے جگر سوز، ڈھیلے ہوں اگر تار تو بیکار ہے مضراب۔ اقبال کہندا ہے، او مضراب، او ہارمونیم وی تائیں ہی چلدا نا، اوہدے تار ٹائٹ ہوون، جے او ڈھلے ہوون تے فیر وجان والا جتنا مرضی زور لاوے، ہارمونیم وجدا کوئی نہیں۔ گل ایہہ وے کہ میریاں تقریراں تے تاں اثر کرن گیاں، تسی وی کوئی دلیر ہووو۔ اسی کوئی اپنے پتر کھڑے کیتے؟ سانوں تاں انہاں پہلے آ کے کہیا سی، پیغام آیا سی کہ کتنیاں سیٹاں لینیاں نیں، تہاڈا حزب اختلاف کون ہونا ہے، فلان کون ہونا ہے۔ میں کہیا کجھ نہیں چاہیدا۔ کہندا کی چاہیدا؟ انہاں کہیا دین چاہیدا۔ انہاں کہیا فیر اپنا انتظار کرو، فیر اسی تہانوں اندر وی دے دیاں گے، فیر تہاڈی جماعت نوں وی انج کراں گے۔ فیر میں کہیا کوئی بات نہیں، اوہ سہہ لواں گے، لیکن دو نمبری نہیں کرنی۔